السلام علیکم۔ ہاں، وعلیکم السلام۔ کی حال اے عرفان؟ ٹھیک ٹھاک جی۔ اندر چل کے بیٹھو، میں آ رہیا۔ آ جاؤ شاہ جی، آ جاؤ۔ ہاں جی شاہ جی، میاں صاحب، کی کھاؤ گے؟ عرفان یار، مینیو چ کی کی، دس خاں۔ جی میاں صاحب، مینیو چ برگر اے اپنے کول، زنگر برگر اے، فرائز اے، تے مٹھیائی اے جی، تے دہی بھلے نیں۔ تے میاں صاحب، اوس توں علاوہ زنگر شوارما تے آئس کریم۔ اوہدے نال نال آپاں نوں ساریاں بوتلاں دی آئٹماں تہانوں ٹھنڈیاں ملن گیاں۔ 24 گھنٹے سروس اے۔ عرفان، ایہہ تے گلاں ہوندیاں ای رہنیاں نیں، بہہ تے سہی یار، بہہ۔ بہہ جانے میاں صاحب۔ اچھا یار، اینے مینیو نیں تیرے کول، چنگا بھلا کاروبار کھلاریا ہویا توں، ایندے چ کوئی شے بچدی وی اے؟ جی الحمدللہ میاں صاحب، ایہہ ساری محنت دا نتیجہ اے جی۔ اللہ تعالیٰ دا شکر اے جی، ایڈا کاروبار کھلاریا ہویا اے۔ ماشاءاللہ یار، میں وی اچھی نوکری کر رہیا، اچھے مہینے بعد پیسے کما لینا، ٹھیک اے نا؟ میری نوکری جیہڑی ہیگی اوہ ایویں اے بھئی میں کدے بے روزگار نہیں رہ سکدا۔ میں جاواں نہ جاواں، مینوں ہر مہینے تنخواہ ملے۔ تسی جیویں مرضی کہو میاں صاحب، لیکن اپنے کاروبار دا اپنا ہی مزہ اے۔ ماشاءاللہ میرا ہر روز نا کاروبار ودھدا ہی جا رہیا، گاہکی ودھدی جا رہی اے تے میری اپنی محنت دا نتیجہ اے۔ تے میاں صاحب، جنی محنت کر رہیا، اوہدا پھل وی مینوں ماشاءاللہ مل رہیا۔ بھا جی، اصل دے وچ نا جو حالات نیں، بے روزگاری اے، نوکریاں لبھدیاں نہیں، لہٰذا اپنے کاروبار دے وچ اپنا ہی مزہ اے۔ نہیں شاہ جی، عرفان بھائی، جیہڑی میں کہیا نا دوسرا نوکری، اوندا وی اپنا ہی مزہ اے۔ بندہ کم تے جاوے نہ جاوے، چھٹی وی کر لوے نا، لیکن مہینے بعد تنخواہ تے مل جاندی نا۔ ایہہ تسی اک دن بند کر دیو، میں ویکھساں تہاڈے کول کیویں پیسے آندے نیں۔ میاں صاحب، اگر تسی نوکری بہتر سمجھدے ہو نا، تے میں تہانوں اک چیلنج کرنا کہ تسی اپنی مہینے دی جیہڑی تنخواہ اے، اوہ خرچہ پانی کڈھ کے دسو کنی بچدی اے، تے میں تہانوں اپنا کاروبار چوں خرچہ پانی کڈھ کے دسنا کہ مینوں مہینے دی کنی آمدن اے۔ یار، ایہہ کیہڑی وڈی گل اے، حساب میں ہنے کر دینا۔ 50 کو ہزار روپیہ میرا خرچہ ہو جاندا اے، 50 کو ہزار بچ جاندا اے مینوں، لکھ روپیہ میری تنخواہ اے۔ ہن توں دس، تینوں کی بچدا اے؟ میاں صاحب، الحمدللہ 1,60,000 میری آمدن اے، تے تسی 60,000 خرچہ وی کڈھو نا، تے پچھے 1 لکھ روپیہ تہاڈی تنخواہ جنا میرا بچدا اے۔ تے دوسری گل، نوکری صرف تیرے تک محدود اے تے تیرے تک ہی رہنی، تے کاروبار میرے بچے وی سنبھال سکدے نیں۔ یار، تسی آپس چ کیوں بحث کیتی جاندے جے؟ آپاں لوکاں کولوں کمنٹ لے لینے آں بھئی کاروبار بہتر اے یا نوکری۔ سارے بھائی کمنٹس وچ دسن نوکری بہتر اے یا کاروبار۔